جی دوستو، کلیان سنگھ کلیان جی ساڈے نال ہن اور ایس ٹائم اسی اوہ جیہڑا اک تاریخی درخت ہے، اوہدا میں تہانوں بعد وچ درخت دکھاندا واں۔ اور اس جگہ دی سکھی دے وچ اور خاص کر پنجاب دی ہسٹری دے وچ کس طرح دی امپورٹنس بندی ہے، اوہ سانوں کلیان سنگھ صاحب دسدے نیں۔ جی کلیان جی۔ پنجاب دی دھرتی جیویں آب توں نکلی ہے کہ پنج آب دے مشہور سی، جتھے ساڈے پنج دریا مشہور سی، اوتھے ساڈے ایتھے دے جیہڑے سانوں ساہ لین چ، آکسیجن لین دے وچ اک مہانتا دیندے سی، اوہناں وچوں اوہ دو وڈے درخت سی، اک جنڈ دا تے اک ون دا۔ ایہہ دو درخت سی جیہڑے اس دھرتی دے وارثاں دا ہے سی۔ ایہہ اوہ درخت ہے جنڈ دا، جیہڑا ہندو دھرم دے وچ رودراکش کہلاندا ہے۔ اور لیکن اس دی اہمیت جیہڑی ہے اس لحاظ نال ودھ ہے کہ سکھ اتہاس دے وچ اس دی بڑی زیادہ اہمیت ہے کہ گرو نانک صاحب دے گھر دا درخت ہے۔ اس توں بعد فیر ایسے درخت دے نال جیہڑیاں سکھ پنجاب دے وچ ہوئیاں تحریکاں نوں دبایا گیا سی اور خاص طور تے ایتھے اس نوں تھلوں اگ لائی جاندی سی۔ جیہڑا پنجابی صوبہ مورچے دے جدوں ایتھوں اجلاس ہو رہیا سی تاں اس ویلے بھائی لشمن سنگھ دھارووالیا جیہڑا سی، اوہنوں ایتھے زندہ پٹھا لٹکا کے شہید کیتا گیا سی۔ ایہہ اوہناں دا اوہ عکس جیہڑا ہے اس ویلے دا بنیا ہویا وا کہ دھرماں دی آپسی لڑائی، پہلے بنگالیاں کولوں پنجابی قاعدے چھڈوائے گئے، فیر ہندوآں راہیں سکھاں دے مقدس آستاناں دے اتے قبضہ کیتا گیا۔ اوہناں وچوں مہنت نارائنو دے کرائے دے بندیاں نے ایتھے پنجابیاں دیاں لاشاں وچھا دتیاں۔ بعد چ مہنت نارائنو جیہڑا سی، اوہ خود شملے چلا گیا اور اوہدی موت جیہڑی ہے، اوہ 1981 یا 1984 دے لگ بھگ ہوئی ہے، لیکن اوہنوں کوئی سزا نہیں ہوئی سی۔ اس کر کے پنجابیاں دی جنیاں وی تحریکاں نیں، اوہناں نوں لسانی بنیاداں تے یا مذہبی بنیاداں دے اتے تقسیم کر کے تے ختم کیتا گیا سی۔ اور اوہناں چ اک سب توں وڈی تحریک جیہڑی سی، 21 فروری سن 1921 دی ہے، جیہڑی پنج جیہڑیاں اس ویلے دیاں تحریکاں دے وچوں وڈی تحریک سی، پگڑی سنبھال جٹا اور جیہڑی بولی دی تحریک دے حوالے نال اک ہی بولی دی تحریک چلی سی پنجابی دے حوالے نال، اوہ ننکانہ صاحب توں چل رہی سی، جس ویلے انگریز سرکار دے کرائے دے بندیاں نے 21 فروری سن 1921 دے وچ گردوارے تے حملہ کر کے تے ایتھے تقریباً 400 دے قریب اس ویلے پنجابی شہید کیتے سی۔ 400؟ 400۔ اچھا، کلیان جی۔ نہیں، نہیں، صرف جیہڑے دھارووالیا اوہنوں شہید کیتا گیا سی، باقیاں نوں مختلف تھاواں دے وچ گردوارے چ ماریا گیا سی۔ ایہہ جیہڑا ہے سی، تھوڑا جیہا باہر نکلو تے ایہدے سجے ہتھ دے وچ لائبریری سی۔ اوتھے کافی تعداد دے وچ مسلمان وی بیٹھے سی، پنجابی کافی بیٹھے سی، اوتھے ہندو وی بیٹھے سی۔ اوہناں دے اتے وی نہتے سن، اوہناں دی گولیاں چلائیاں گئیاں سی۔ اچھا، اک ہور سوال پیدا ہوندا ہے کہ اج اسی 21 فروری نوں پوری دنیا دے وچ جیہڑا مدر لینگویجز ڈے منایا جاندا ہے، ایہدا حوالہ تے بندا جیہڑا یونیسکو نے ریزولوشن پاس کیتی اور اک پچھے بنگالیاں دی جیہڑی تحریک سی، جی بالکل، اوہ چلی آندی ہے۔ لیکن کیا بنگالیاں دی تحریک، اوہ جیہڑا ڈے لنک ہوندا ہے، اوہدا ایہدے نال وی کوئی کنیکشن ہے یا ایہہ سیپریٹ تحریکاں ہن؟ نہیں، دیکھو، سیپریٹ نہیں ہے۔ اوہناں نے بنگالیاں دی تحریک نوں نال ریلیٹڈ کر کے اک ایہہ دھرو کیتا کہ جیہڑا کجھ اوہناں نے آپ کیتا سی نا ایتھے دے پنجابیاں نال، اس نوں ختم کر کے، اس the history مکا کے تے اک نویں ہسٹری چ سانوں پھسا دتا، تاکہ اسی اوہنوں پنجابی منا وی نہ سکیے۔ کیونکہ ہمیشہ بنگالیاں نے الزام پنجابیاں تے لایا، پنجابی اسٹیبلشمنٹ تے لایا۔ لیکن ایتھے ایہہ سوال آندا سی کہ 21 فروری 1921 چ اوہناں نے خود کی کیتا سی؟ خود کی کیتا ہے؟ پنجابی زبان دی جیہڑی سی، اوہناں نے شروع توں اس دی مطلب اک لسانی تحریک جیہڑی پنجابی دی ہے، اوہدے نال ایتھے دروہ کیتا گیا، ظلم کیتا گیا۔ اسی کہہ رہے ہاں کہ پنجابیاں نوں 19 فروری 1921 توں شروع کیتا جاوے۔ زبردست۔ بہت شکریہ کلیان جی۔ میں ہن تہانوں تھوڑا دور ہو کے درخت دکھا وی دیاں جی۔ ہاں، ہاں۔ بعد آ جدوں پتھر دی تحریک چلی سی نا، جی، اس توں بعد ایہہ شرنک ہویا، نہیں تے بڑا پیارا لگ رہیا سی۔ ایہدی کنی عمر ہے درخت دی؟ 3 توں 5 ہزار سال پرانا ہے۔ خیال کیتا جاندا ہے آکسفورڈ یونیورسٹی 3 توں؟ 5000 سال پرانا ہے، آکسفورڈ یونیورسٹی the research مطابق۔ اچھا۔ جنڈ ختم ہو گئے نیں پورے پنجاب چ، کجھ جھنگ دے وچ اک دو ہے نیں، اک ایتھے آ۔ پرانے قبرستاناں دے وچ ہوندے آ اس طرح دے درخت۔ ہن نہیں ہے، ہن اوتھے ون تہانوں مل جان۔ ون ملدا ہے، بالکل۔ ہاں، جنڈ نہیں ملدا ہے۔